نبی نے نال جا کے نماز مغرب ادا کر دینے نماز مغرب پڑھی نماز عشاء کا انتظار ہے اللہ دے نبی نے نماز عشاء ادا کروائی اللہ اکبر کبیرہ میرے آقا نماز عشاء پڑھ دینے گھر نو جا رہے نے ایتھے میں ایک مسئلہ بھی بیان کر جاواں آئے ہو تے اپنے گلوں دے ہاتھ بنا کے لے جاؤ میرے آقا فرماندے نے جیڑا بندہ عشاء دی نماز جماعت نال ادا کردا اپنے گھر جا کے سو جاندا وہ کوئی عبادت نہیں کردا قرآن دی تلاوت نہیں کردا عشاء دی نماز جماعت نال پڑھی ہے گھر چلا گیا جا کے سو گیا اللہ اونوں ادھی رات عبادت دا ثواب ادا کر دیندے نے تو جیڑا بندہ نماز فجر با جماعت ادا کردا شرط جماعت دی ہے جیڑا بندہ نماز فجر با جماعت ادا کر لیندا اللہ او دی ساری رات عبادت بنا دیندے نے اللہ سانو پانچ گھنٹہ نماز دی توفیق عطا فرمائے کہو آمین اللہ سانو پانچ گھنٹہ نماز دی توفیق عطا فرمائے بڑیاں موجہ لٹ رہیاں کرونا دے دنوں دے اندر جناب موج لگے مصیبتیں ہونا نہیں مولوی نے پوچھنا نہیں گھر پڑھنی نہیں کسی نے کہنا نہیں عشاء دی نماز پڑھی ہے اللہ کے نبی گھر نو جا رہے ہیں اللہ اکبر تے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دے پیچھے ٹر پیندے نے میرے آقا نے دیکھیا نا تو پوچھیا کون ہے آقا جی حذیفہ کیویں آیا سارا واقعہ سنایا کہندا جی میں آج اپنی ماں نال وعدہ کر کے آیا ہوں نماز مغرب پڑھاں گا تے اس وقت تک میں اللہ دے نبی تو جدا نہیں ہوواں گا جدوں تک اللہ دا نبی میرے نہیں تے اماں تیرے لیے بخشش کی دعا نہ کرے گا اللہ اکبر کبیرہ تے میرے آقا کی فرماندے رہے آقا علیہ السلام فرماندے رہے غفر اللہ لکا ولے امکا اے حذیفہ اللہ تینوں بھی معاف کر دے اللہ تیری ماں نو بھی معاف کر دے او کتنے خوش نصیب نے جنہاں واسطے آمینہ دے نال دعا کر دے تے او کنا بد نصیب ہے جدے واسطے آمینہ دے نال اے بات کہہ دے اے دے تے اللہ دی لعنت فرشتیاں دی لعنت ساری کائنات تے انساناں دی لعنت او بندہ کتنا بد نصیب او بندہ کتنا خوش نصیب ہے جدے واسطے نبی بخشش دی دعا کرے او بندہ کتنا بد نصیب ہے جدے واسطے اللہ دے نبی یہ کہہ دے کہ اس بندے دے اللہ دی فرشتیاں دی پوری کائنات دے انسان اونا تے دین دے لوگ بھی شامل علاقے دے لوگ بھی شامل فرمایا سارے دی لعنت اسی پوچھو گے کدے تے لعنت ہے میرے آقا فرماندے نے من سب اصحابی من سب اصحابی جڑا میرے صحابی نو گالی دیندا ہے جڑا میرے صحابہ نو مندا بولدا ہے فعلیہ لعنت اللہ اس بندے تے اللہ دی لعنت ہے وعد ملائکہ تے جن فرشتے نے انہاں فرشتیاں دی لعنت ہے والناس اجمعین مشرق کو لے کے مغرب تک شمال کو لے کے جنوب تک پوری کائنات انسان انہاں دی لعنت ہے اس بندے تے جڑا نبی دے صحابی نو گالی دیندا ہے جڑا نبی دے صحابی نو مندا بولدا ہے تے ایک گل کیوں نہ کہہ دواں او جڑا نبی دے صحابہ نو مندا بولدا ہے میں کہنا جن صحابہ دی کیتی بد کوئی صحابہ دی نہیں ہو محمد دی ہوئی محمد دی ہوئی تے اللہ دی ہوئی اے ہو جے کمینے نو ملنی نہیں کوئی اور
جھڑا نبی دے صحابانوں مندا سناسی اللہ دی قسم او جہنم نو جاسی اور نبی دے صحابہ سادہ انہاں دے متعلق پیار اور عقیدہ کی ہے اسی کسے دے بارے بغض نہیں رکھتے اسی دے سب دے بارے کہنے آ ہر نگر نگر ہر گلی گلی سبحان اللہ کہو سبحان اللہ یہ تھک گئے ہوتے رہتے ہو کہو سبحان اللہ جنہاں نے صحابہ کا پیار کرنا پیار نہ کہو سبحان اللہ ہر نگر نگر ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی اے ترانہ یاد کر لے اے گلیاں دے اندر بازاراں دے اندر پڑھیا کر ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جڑا نبی نال پھر گیا گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا ایک میرے نبی دا یار پیارا جدا ناسن کبدا کفر سی سارا سونا عمر بہادر رب دا ولی ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی ایک میرے نبی دا نسب العین جن تک بھی پایا سنورین جس مال لٹایا گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی ایک میرے نبی دا وفا جن تک بھی پایا اسد اللہ علی رب دا ولی نال شیر جلی ہر نگر نگر ہر گلی گلی ہر نگر نگر ہر اے چاروں نبی دے بیلی نے اے چاروں نبی دے بیلی نے اے مانگو فل چبیلی نے جڑا دشمن اینا چاراں دا چھانا پٹنا روے او گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی اللہ اکبر کبیرہ میرے آقا فرماتے ہیں اے حضرفہ کے میں آیا ہم حضور اے گل کر کے آیا اپنی ماں دے نال میرے آقا علیہ السلام نے دعا کر دیتی ہے تے نال کی فرمایا گل سننا میرے آقا فرماتے ہیں حضرفہ تھوڑی دیر پہلے جیڑا ایک شخص سامنے آیا سی دیکھیا سی آتے نے ہاں اللہ دے نبی تھوڑی دیر پہلے جڑا شخص سامنے کھڑا سی انہوں دیکھیا میرے آقا فرماتے ہیں اللہ دا فرشتہ سی آسمان تو نازل ہویا آج تو پہلے کدے نازل ہویا ہی آج تو پہلے فرشتہ کبھی زمین تے نہیں آیا آج نازل ہویا ایک اللہ کا سلام لے کے آیا تے ایک میرے ول پیغام لے کے آیا سلام لے کے آیا پیغام لے کے آیا سلام کی ہے اے اللہ دے نبی جی تو آنو رب دی طرفوں سلام ہے تے پیغام کی ہے فرمایا ان الحسن والحسین سید شباب اہل الجنہ تیار ہے کہو سبحان اللہ فرماتے ہیں ان الحسن میں اس پنڈ اندر پرانا آیا کو 7 سال پہلے تے پریشان نہ ہو سکتا
الحسن والحسین سید شباب اہل الجنہ. اللہ نے پیارے پیغمبر فرماندے ہیں حسن تے حسین یہ جنت دے نوجوانوں دے سردار نے. سبحان اللہ سبحان اللہ. آج کوئی ٹائگر فورس دا سردار, آج کوئی یوتھ ویگ دا سردار, کوئی یوتھ فورس دا سردار, کوئی ADI دا سردار, کوئی FIF دا سردار. ایک میں قربان جانا انہوں عظمت کی ملی ہے اور جنت بھی پاگے, جنت جان والے بھی پاگ لے اور پاکان دے سردار بھی پاگ لے. جنت بھی پاک, جنت جان والے بھی, بولو جنت جان والے بھی.